مسجد اللہ کریم دا گھر ایمان دا مظہر عظمت الہی دا نشان محبت دی تصویر مومن دی نشمین ہے اس دے اندر مومن نو اپنے اندر کھینچن دی بے پناہ قوت وی موجود ہوندی ہے کشش وی موجود ہوندی ہے اور ایک گناہگار بندے نو اپنے اندر بلا تے گناہاں نو چوسن دی کشش وی موجود ہوندی ہے ایک مرد مومن مسلمان مسجد دی طرف پہنچے ہوئے چلا آ رہے ہوندا ہے اور جو گناہگار مسجد دے وچ تشریف لے کے آ جاندا ہے اے مسجد اوندے گناہاں نو چوس لیندی ہے عزیزان اسلام مسجد ایک ایسی دنیا تے جگہ ہے کہ جتھے ایک سچے خدا دی عبادت کیتی جاندی ہے اتنے پیارے انداز اور طریقے دے نال عبادت کیتی جاندی ہے جڑا تمام مذہب تو منفرد اور سب تو ستھرا طریقہ ہے مسجد اسلامی یونیورسٹی دا کردار بھی ادا کردی ہے مسجد دے وچ عبادات دے نال نال مسلماناں دی تعلیم و تربیت بھی کیتی جاندی ہے مسجد دے وچ تعلیم و تربیت دا بھی سلسلہ ہوندا ہے قرآن و حدیث سکھائے جاندے نے عبادات دا طریقہ سکھایا جاندا ہے فضائل و مسائل سکھائے جاندے نے اخلاقیات سکھائیاں جاندیاں نے دین دا بیان ہوندا ہے مسجد دے وچ صحابہ کرام دے فضائل بیان ہوندے نے آل بیت دے فضائل بیان ہوندے نے نماز روزہ حج زکات دے فضائل و مسائل دی مسجد دے وچ بیان ہوندے نے حضور دے دور دے وچ اگر کوئی مشورہ ہوندا ہا کوئی میٹنگ ہوندی آئی تو مشورہ اور میٹنگ بھی مسجد ہی دے وچ رکھی جاندی آئی اور نکاح بھی مسجد ہی دے وچ کروایا جاندا دین اسلام دی سب تو پہلی مسجد مسجد قبا ہے دو سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت کر کے مدینہ شریف تشریف لے تے جا رہے ہیں تے رستے دے وچ ایک آبادی آئی آبادی قبا سرکار نے اس آبادی قبا دے وچ ایک مسجد بنائی جیڑی مسجد قبا دے نام تو مشہور ہوئی پھر سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم مدینے دے وچ تشریف لے تے گئے تے سرکار نے اتھے بھی سب تو پہلے مسجد نبوی دی تعمیر فرمائی ہے مسجد نبوی دی تعمیر دے وچ سرکار نے با نفس نفیس خود حصہ فرمایا ہے مسجد دی تعمیر دا مسجد دی اہمیت دا اندازہ اس گل تو لگایا جا سکدا ہے کہ صحابہ فرمائیندے نے کہ جدو مسجد نبوی دی تعمیر ہو رہی آئی جدو سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم خود اٹاں اٹھاتے گارا اٹھاتے سرکار مسجد دی تعمیر فرما رہے ہیں اللہ نے قرآن مجید اندر فرمایا کہ مسجداں وہی لوگ آباد کردے نے اللہ کریم تے اور قیامت تے ایمان لے کے آئے نے نماز قائم کردے نے اور زکات ادا کردے نے کہ اس آیت کریمہ دے وچ فرمایا گیا کہ مسجد نو آباد کرنا مسجد نو آباد کرنا تعمیر کرنا اے اہل ایمان دی نشانی ہے پیارے دوستو پیارے بزرگو مسجد نو تعمیر کرنا بہت زیادہ ثواب دا کام ہے حضور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائیندے نے کہ جڑا بندہ خالص اللہ کریم دی رضا واسطے مسجد بناوے گا اللہ عز و جل اسی طرح دا گھر اونوں جنت دے وچ عطا فرماوے گا تے فرمایا گیا کہ جویں دی مسجد بناوے گا اویں دا اللہ بولو تو صحیح یارو اویں دا اللہ جنت دے وچ گھر بنا دیوے گا کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائیندے نے کہ جیڑا بندہ مسجد دی تعمیر کرے گا مسجد بناوے گا کہ اس مسجد دے وچ اللہ دا ذکر ہوئے گا اللہ عز و جل جنت دے وچ اون دے واسطے ایک بہت بڑا محل بنا دیوے گا یعنی کہ تعمیر مسجد تعمیر جنت ہے تسی آکھسو کہ مولوی صاحب ہر بندہ اے طاقت نہیں رکھدا اتنی گنجائش نہیں رکھدا اتنی استطاعت نہیں رکھدا کہ او علیحدہ تو ایک مسجد بنا دے حدیث پاک دے وچ ایندا وی بندوبست کر دیتا گیا ہے حدیثاں دی کتاباں دے وچ موجود ہے کہ سرکار مدینہ روح قلب و سینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ مسجد بناوے گا چاہے او مسجد ایک پیر یا چڑیا دے گھونسلے دے برابر ہوئے گی اللہ انہوں بھی جنت دے وچ محل عطا فرماوے گا پیارے دوستو ہن جیڑی چڑیا ہوندی ہے چڑی ایندا گھونسلہ کڈا اک ہوندا ہے بالکل چھوٹا جی ہوندا ہے ایک اٹ دے برابر ہوندا ہے ایندے تو مراد اے ہے کہ ایک بندہ گھونسلے دے برابر چڑیا دے گھونسلے دے برابر کسے جگہ تے مسجد تعمیر ہوندی پئی اس جگہ تے انہیں حصہ پا دیتا
ਯਾਨੀ ਕਿ ਇੱਕ ਇੱਟ ਦੀ ਕੀਮਤ ਅਦਾ ਕਰ ਦੇਵੇਗਾ, ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਵੀ ਜੰਨਤ ਦੇ ਵਿੱਚ ਮਕਾਮ ਅਤਾ ਫਰਮਾਵੇਗਾ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ ਕਿ ਮਸਜਿਦ ਬਣਾਉਣੀ ਹੈ, ਕੀ ਕਰਨਾ ਹੈ ਜੀ, ਮਸਜਿਦ ਬਣਾਉਣੀ ਹੈ। ਹੁਣ ਇਹ ਗੱਲ ਇਸਤਾਅਤ ਛੱਡ ਦਿੱਤੀ, ਗੁੰਜਾਇਸ਼ 'ਤੇ ਛੱਡ ਦਿੱਤੀ ਕਿ ਹੁਣ ਮਸਜਿਦ ਬਣਾਓ, ਚਾਹੇ ਫਿਰ ਮਸਜਿਦ ਛੋਟੀ ਹੋਵੇ ਜਾਂ ਫਿਰ ਬੜੀ ਹੋਵੇ, ਜਾਂ ਫਿਰ ਮਸਜਿਦ ਦੇ ਵਿੱਚ ਤੁਸੀਂ ਰਕਮ ਡਾਲ ਦੇਵੋ, ਜਾਂ ਮਸਜਿਦ ਦਾ ਕੰਮ ਹੋ ਰਿਹਾ ਹੋਵੇ ਅਤੇ ਮਸਜਿਦ ਦਾ ਤੁਸੀਂ ਕੰਮ ਕਰਵਾ ਦਿਓ। ਹੁਣ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੇ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਰਕਮ ਆਪਣੀ ਇਸਤਾਅਤ ਆਪਣੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਜਮ੍ਹਾਂ ਕਰਵਾ ਦਿੱਤੀ, ਹੁਣ ਚਾਹੇ ਉਹ ਜਿਹੜੀ ਰਕਮ ਹੈ ਉਸ ਰਕਮ ਦੇ ਨਾਲ ਮਸਜਿਦ ਦੀਆਂ ਸਭਾਂ ਖਰੀਦ ਲਈਆਂ ਗਈਆਂ, ਜਾਂ ਮਸਜਿਦ ਦੀ ਲੈਟਰੀਨ ਤਿਆਰ ਹੋ ਗਈ, ਹੱਤਾ ਕਿ ਅਗਰ ਉਹਦੀ ਰਕਮ ਦੇ ਨਾਲ ਮਸਜਿਦ ਦੀਆਂ ਲੈਟਰੀਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਇੱਕ ਇੱਟ ਲੱਗ ਗਈ, ਅੱਲਾ ਅੱਜ਼ਾ ਵਜੱਲਾ ਉਹਨੂੰ ਵੀ ਜੰਨਤ ਦੇ ਵਿੱਚ ਘਰ ਅਤਾ ਫਰਮਾਵੇਗਾ।